گرامی قدر حضرات سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ جوان ہوئیاں بعد روایات مطابق آپ چونکہ مدینے پیدا ہوئیاں کہ حضرت عبداللہ مکہ پیدا ہوئے نبی پاک نے دادا جان حضرت عبدالمطلب رضی اللہ تعالی عنہ فرماتے نے ایک رات میں کعبہ دا طواف کی طواف کعبہ کر کے فرماتے نے میں حتیم کعبہ چ لیٹ گیا تے میری آنکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا خواب آیا آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو نال لے کے نا تے مدینے آ جا اتھے ایک وہب بن عبد مناف دی بیٹی ہے او دا نام آمنہ ہے تے او دے نال اپنے پتر دا رشتہ کر لیا حضرت عبدالمطلب صبح اٹھے تے اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے آگے مدینے آگے پوچھ دینے اے وہب بن عبد مناف کون ہے ہن یاد رکھیو کہ مدینہ حضور دے دادا جی دا نانکا سی ہجرت تو بعد نبی پاک جڑے بنو نجار محلے چاہے نا یہ نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب دا نان کا محلہ سی آپ بچپن کے یتیم ہو گئے تے آپ دی امی حضرت سلمہ آپ نو لے کے نان کے آگئیاں حضرت عبدالمطلب اپنے نان کے مدینے پلے سن بچپن تو سارے مدینے والے واقف سن پوچھیا اے وہب بن عبد مناف کون ہے لوگاں آکھیا حضور اے تو ہاڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے اے دا نام ہے وہب حضور دے نانا جی دو بھائی سن وہب اور وہیب اے وہب بن عبد مناف کون ہے آکھیا وہیب دا چھوٹا بھائی جا کے دروازہ کھڑکایا حضور دے نانا جی حضرت وہب بن عبد مناف باہر آئے تے ویکھیا عرب دے سردار آئے کعبے دے متولی قریش دے سردار آئے نے میرے گھر نوجوانوں نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بنگت کی تھی بڑی خدمت آبادوں کی تھی ابھی رات جڑے مکھی تے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو فرمایا آؤ میرا پتر عبداللہ جوان ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں نہ سنیا ہے تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا آپ فرما دینے حضور لجپالا آمنہ آج بھی تواڈی ہے کل بھی تواڈی ہے حضور دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے کاروبار پوچھ دینے برادری پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب جتوانوں ملیا ہے 8 دیاڑے گزرے مینوں ہی ملیا تے میں پوچھا جی تسی کون ہو تو نہ کسی میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ رسول پر تاڑا رہن والے ہو کسی دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسی دا رشتہ پنڈ دا چودھری کراوے رشتہ نبی دی امی دا تے کرایا انہیں جڑا 70,000 نبیاں دا دادا لگ دا حضرت مریم علیہ السلام حجرے چ بیٹھیا نا تے جبریل آئے تے جبریل نے آکے پھونک ماری وہ روح اللہ ہے نا روح الامین ہے نا حضرت جبریل نزل بہ الروح الامین وہ دا نام ہے روح الامین انہیں پھونک ماری تے مریم دے شکمے چ عیسیٰ آگے وہ روح اللہ مریم حیران کہ میری تے شادی نہیں ہوئی تے میں بچے نو کی میں جنم دے سکنی ہیں اللہ فرمار مریم ہن تیرے بچے دی ولادت دا ویلا آگے تو ذرا باہر نکل عرض کی کتھے جاواں فرما او کھجور دی چھاویں آ جا حضرت مریم بطول علیہ السلام نا کھجور دی چھاویں آ گئیاں تے جڑ ویلے حضرت عیسیٰ دا جنم ہو گیا نا حضرت عیسیٰ ماں دی گودی وچ آئے تے مریم بڑی پریشان تے عرض کی تھی اللہ یہ بچہ کتھوں آ گیا میری تے شادی نہیں ہوئی تے عرض کر دیا مینوں تے کسی مرد نے ہاتھ نہیں لگایا یہ بچہ کتھوں آ گیا اللہ نے تسلی واسطے اس ویلے کی فرمایا پڑھا قرآن اچھا اے بھی تے میلاد ہی ہے نا بھائی عیسیٰ دا میلاد مکمل قرآن ہے کیویں پیدا ہوئے کی واقعات ہوئے ایک کسی ویلے ذکر کروں گا تفصیل اللہ نے قرآن چ بیان کیتے موسیٰ علیہ السلام دے بچپن تو لے کے جوانی تو لے کے سارا سب تو زیادہ تذکرہ قرآن نبی پاک تو بعد حضرت موسیٰ دا میلاد مکمل قرآن حضرت ابراہیم دا مکمل میلاد قرآن حضرت اسماعیل دا مکمل میلاد قرآن حضرت یوسف تے اتنا میلاد بیان کیتا کہ پوری سورہ یوسف نازل کر دیتے اللہ نے قرآن
انہاں دا بچپن، ولادت، بڑھیپا، جوانی، بادشاہیاں، غلامیاں، سب کچھ اللہ نے قرآن چ بیان کیتا۔ تے حضرت مریم دا میلاد قرآن ہے، حضرت ابراہیم دا میلاد قرآن ہے، حضرت یحییٰ علیہ السلام دا میلاد، بلکہ وآتیناہ الحکم صبیا، اللہ نے تو انہاں دے پگوڑے دا ذکر بھی قرآن چ کر دیتا۔ تے یار یہ میلاد نہیں تے جے انہاں نبیاں دا میلاد قرآن چ ہو سکدا ہے تے جڑے نبی تے قرآن نازل ہویا او دا میلاد نہیں قرآن چ ہو سکدا۔ ایویں پولیکھا پہ گیا لوگاں نو میلاد قرآن چ کوئی نہیں، ایتھے تے کملی والا تے ایک در کے میرے نبی دے دوسرے غلاماں دے میلاد قرآن چ اللہ نے بیان کر دیتے، اور نبی جڑے مصطفیٰ دے غلام بن کے آئے انہاں دا میلاد قرآن چ، غیر انبیاء حضرت مریم دا میلاد قرآن چ۔ سنیے حضرت مریم کھجور دی چھاویں بیٹھیاں، اللہ نے رضا فرما بہزی الیک بجذع النخل تساقط علیک رطبا جنیا، اللہ نے فرمایا مریم ذرا کھجور دی ٹہنی ہلاؤ، حضرت مریم نے ٹہنی ہلائی، اللہ نے فرمایا رطبا جنیا۔ دو قسم دیاں کھجوراں دیاں نے، ایک نو تمر کیا جاتا ہے، ایک نو رطب کیا جاتا ہے، تمر کچی کھجور نو کیا جاتا ہے جنوں پنجابی چ ڈوکا بھی کہندے نے، تے رطب پکی تے مٹھی تے سرخ رنگ دی کھجور نو کیا جاتا ہے۔ اللہ فرمایا رطبا جنیا، پکیاں کھجوراں ڈگیاں، اللہ نے فرمایا مریم کھجور کھا لے، حضرت مریم نے پکیاں کھجوراں کھا دیاں۔ اللہ نے دسیا جدوں عیسیٰ دا جنم ہویا نہ پکیاں کھجوراں بڑیاں، جدوں محمد دا میلاد ہوئے پکیاں دیگاں بڑیا۔ میرے یار دا میلاد بھی پکا کے دیگاں بڑیا۔ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ بھئی سمجھ آ رہی ہے نا گل دی؟ مریم دا پتر آوے عیسیٰ او بھی نبی تھے، اللہ پکیاں کھجوراں مٹھیاں ڈوکے نہیں، اللہ وہ بھی کھجور ہے، پر اللہ نے فرمایا رطباً جنیا، رطباً پکیاں کھجوراں مٹھیاں سرخ رنگ دیاں بڑیاں پیاریاں کھجوراں رب نے وڈیاں۔ اس طرح کر کے انہیں ٹہنی ہلائی نا تے کھجوراں، بس اے لنگر ہے بھائی، انہوں میلاد دا لنگر کہندے نے۔ تے جے عیسیٰ دے میلاد تے لنگر بنڈیا جا سکے، محمد دے میلاد تے نہیں بنڈیا جا سکے۔ تے آج جنہاں نے جشن منانا سبحان اللہ بولو تو انہوں میں قرآن جو جشن سنا دے ہوں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ پہلے تو سنو نا کہ پرسوں کرنا کی یہ تیاری کی میں کر رہی ہیں، کیوں منا رہے ہیں؟ ساڑھے کل قرآن حدیث دیاں دلیلہ نے، اسی کو ویکھو ویکھی میلاد نہیں منا رہے، اسی قرآن نے کہتے منا رہے ہیں۔ انہوں سنیے قرآن، اللہ نے رجا فرما بَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ جدوں قرآن دیواری آئی اللہ نے فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، اللہ نے فرمایا قرآن مومن آواز دے رحمت بن کے آیا، قرآن مومن آواز دے رحمت بن کے آیا۔ جڑی رات قرآن آیا اللہ فرمایا إِلَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، اللہ نے فرمایا قدر والی رات بن گئی، جڑے رات رحمت للعالمین رحمت للمومنین آیا۔ نوجوانوں جدوں قرآن آیا او رات اپنے بھی جشن منا دینے، بیگانے بھی جشن منا دینے، نلے اشتہارات لکھ دینے، جشن نزول قرآن، جشن نزول قرآن، جشن نزول قرآن منایا جاتا۔ رمضان دی 27ویں رات نو اپنے بھی جشن منا دے، بیگانے بھی جشن منا دے۔ پوچھے کیوں منا دے ہو؟ کہتے ہیں اس رات قرآن آیا، قرآن رحمت للمومنین، رحمت للعالمین، نہیں صرف مومن آواز دے رحمت۔ جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، اللہ نے فرمایا کملی والے آؤ اسدن رحمت للعالمین بنا کے بھیجے آؤ۔ نوجوانوں سے آل کھوڑ دے رہنے والے ہوں، قرآن رحمت للمومنین، کملی والا رحمت للعالمین،
جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے۔ قرآن صرف رحمت للمومنین، اپنے علی رحمت ہے تے بیگانے علی ولا یزید الظالمین الا خسارا، ظالم علی خسارا گھاٹا تے مومن علی رحمت۔ قرآن مومن علی رحمت، رحمت للمومنین، قرآن رحمت للمنزل من القرآن ما ہوا شفاء و رحمت للمومنین، تے جدو کملی والا رحمت للعالمین، تے جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تو رحمت للعالمین دا نہیں منایا جا سکتا۔ پھر منایو، خوشی منایو، تے جے کسی دے ذہن چ خیال آوے آسی صاحب فائدہ کی تو فائدہ بھی قرآن چ پہ وہ بھی پڑھ لینے ہیں بھائی فائدہ کی ہے، پڑھئے پھر قرآن ایک باری بولے نہیں پھر کدے صحیح پڑھ لو، مشورہ کر لو نال دے بندے نال جے نہیں بندہ۔ او بھائی جان پنڈی بھٹیا چنیوڑ تو آئے نے ہیں، وہ امریکہ تو آئے نے، کوئی لاہور تو آیا، کوئی کدرو او منڈی بہاؤدین تو شاہ جی بیٹھے پیچھے میں دیکھ رہا تو کی آکھن گیا سی صاحب ہیں سیال کوٹی توڑے کل بول دے ہی نہیں بھائی ہاتھوں کے جوتا جاگ دا بندہ بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ اللہ نے رجا فرمایا فضل دے رحمت کران جشن مناؤ، عرض کی دیا اللہ جشن کیوں منائیے؟ اللہ فرمایا هو خیر مما یجمعون۔ اللہ فرمایا ایمان والے محمد آمن دا جشن منا، فرمایا تیرا سارا جمع کیتا مال ایک پاسے تے محمد ملاد ایک وخیر مما یجمعون۔ سمجھ آئی کہ بات کی بھائی؟ کسی دا پتر ہوئے تو مبارک دے دی نا، کوئی اللہ نہ کرے بیمار ہوئے جو تو لوگ کہندے نے کی حال ہے، وہ کہندہ جی خیر ہے۔ خیر دا مطلب کی ہوتا ہے چنگا ہے نا، چنگا ہے۔ اللہ فرماتا ہے ہوا خیر چنگا ہے، کادے نالو فرمایا مما یجمعون، یجمعون دی تفسیر کر دے مفسرین فرماتے ہیں جڑا زندگی ساری مال جمع کرنا ہے نا، اللہ فرماتا ہوا خیر مما یجمعون، تیرا جمع کیتا مال ایک پاسے تے محمد دا میلاد ایک پاسے، وہ سارے تیرے مال لالو مال چنگا جڑا محمد دے میلاد تے خرچ ہو جائے۔ ہوا خیر مما یجمعون، فرمایا چنگا ہی جمع کیتے نالو، ہوا خیر چنگا ہی جمع کیتے نالو چنگا جڑا محمد دے میلاد تے منا لمیں، جڑا جشن میرے سونے دا منا لمیں، ہوا خیر مما یجمعون، سواری جمع کیتیاں دولتا ایک پاسے، محمد عربی دا میلاد ایک پاسے، کہ جڑا سی کہنا نا کہ دوجہ نے مبارک ہوئے بھائی نبی پاک دا میلاد آیا تے مرحبا مرحبا کہنے تے ایک دوجہ نے کہنا عید میلاد النبی مبارک ہوئے تے میلی پوچھت نہیں آدھی کادی مبارک ہوئی، ایک کتھے لکھی ہے؟ اے بھی قرآن جو سن لو، بولے ہی نہیں سبحان اللہ۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جنہوں اپنے میلادی ہون تے ناز تے فخر او بولے سبحان اللہ، جنہوں حضور دے آمدی خوشی او بولے سبحان اللہ۔ لوگ کہندے اے مبارکہ کتے لکھی ہیں جی قرآن وچ کتے لکھیا، کتے مبارک لکھی نبی دے آن دی تو قرآن وچ لکھی ہے، سنیے قرآن۔ اللہ نے رجا فرمایا وبشر المؤمنین وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ اللہ نے فرمایا ایمان والے بشارت ہوئے تو انو مبارک ہوئے، عرض کی دیا اللہ کیڑی گلدیاں مبارکہ پیا دینا ہے، فرمایا وبشر المؤمنین
بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا فرمایا دعانا مبارک ہوئے تو ہاڑے کھل میرا یار میرا بڑا فضل بن کے آگے آج پتہ لگیا اللہ بھی نبی دے ہوں دیا مبارکہ مومنانوں پہ دے دائے آؤ ایتے پتہ لگیا نبیان دی اے اللہ دی سنتیں ہو گئی آؤ جرہ نبیان دا ذکر کریے حضرت عیسیٰ نے اپنے غلامانوں فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد آپ نے فرمایا میرے غلاموں مبشران فرمایا میں دعانوں بشارت دینا مبارک دینا عرض کی تھی نبی اللہ کا دی مبارک پہ دیتے ہو فرمایا بھی رسولی یأتی من بعد اسمہ احمد فرمایا او دی مبارک دینا جڑا میرے بعد نبی ہونا ادنا احمد ہوئے گا پتہ لگیا کملی والے دیون دی مبارک دینا اللہ دی بھی سنت ہے نبیاں دی بھی سنت ہے مومنہ دی بھی سنت نبی ہوئے رب بھی مبارکہ دیندہ نبی بھی مبارکہ دیندے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فرمایا بشارت ہوئے مبارک ہوئے اللہ بھی فرماتا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ او مومنوں مبارک ہوئے بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ نے تو آڑے تھے وڈا ہی فضل کر دیتا جائے پتہ لگ گیا مٹھائی ونڈنا بھی قرآن تو ثابت ہو گیا جشن منانا بھی قرآن تو ثابت ہو گیا مبارکہ دینا بھی قرآن تو ثابت ہو گیا عید منانا بھی قرآن تو ثابت ہو گیا تے اسی قرآن دی روح دے نال الحمدللہ جشن منا رہے ہیں سانو اللہ دے قرآن نے حکم دیتا سانو نبی دے فرمان نے حکم دیتا تے جے کو بیلی سے پوچھے صحابہ کدو منایا سی ہمیں منائی جاندے تو پہلا تے سوال میرا اے بے بھائی کہ ایک اتھے لکھیا کام جڑا صحابہ نہ کرن او تسی بھی نہ کرو پہلے تے اے دسو نا اے اسلام دا کیڑا اصول ہے کہ جڑا کام صحابہ نے کیتا تساں کرنا ہی نہیں صحابہ کے بار رضوان اللہ علیہ مجمعین نے تے بڑے کاموں کیتے جڑے اسی کر رہے ہیں تے دین دے وچ کر رہے ہیں مثلا پکیاں مسجداں صحابہ بنائیاں سن نہیں نا کچھیاں کھجور دے چھپر تے او مسجدہ اے بھی تے اسلام ہے نا ایک کو اسلام تو باہر تے نہیں نا مسجد آج جڑے قرآن مجید تے عراب لگائے قرآن مجید صحابہ کل کتابی شکل چ نہیں سی درختان دے پتیاں پہ یا کدرے لکھیا باقاعدہ کتابی شکل دے اندر قرآن تے پھر عراب لگیا زیران زبران پیشاں اے نبی پاک دے صحابہ دے دور تو بہت بعد حجاج بن یوسف نے لگائے قرآن تے عراب زیران زبران پیشاں لگوائیاں تاکہ اجڑے اجمی لوگ نے جنہاں عربی سمجھ چ نہیں آندی او بھی قرآن پڑھ سکن ایتھے صحابہ دے دور چ بھی نہیں سی تے صحابہ تے بڑے کم ایسے کیتے جڑے اج اسی نہیں کر رہے انہاں بڑے ایسے نہیں کیتے جڑے اج اسی کر رہے تو پہلا تے اصول ہی ایک غلط ہے کہ صحابہ نے کیتا تے تسی بھی نہ کرو صحابہ نے تے بڑیاں وجوہات دی بنا تے بڑا کچھ نہ کیتا اسی بڑا کچھ کر رہے ہیں اسلام دے اندر اور وہ جائز ہے دوسری بات جتھے نبی پاک دی سنت ثابت ہو جائے کہ اے کم نبی پاک نے کیتا ہے او دے بعد اس سوال بندا ہے کہ صحابہ کیتا کہ نہیں کیتا نبی پاک سوموار دا روزہ رکھیا تے صحابہ پوچھا سوموار نو روزہ کیوں رکھ دیو حضور نے فرمایا اس دن میرا میلاد ہویا سی تے حضور تے ہر ہفتے سوموار نو اپنا میلاد مناؤن برتھڈے مناؤن ہر سوموار نو تے اسی سال بعد بھی نہیں منا سکتے بھئی آ کیڑا اصول ہویا لہذا اے نوجوانہ دا ذہن خراب کرنے واسطے لوگ آنے اپنے کونوں سوال بھی گھڑ لے تے جواب بھی گھڑ لے تے قرآن حدیث تو میں تو انہوں ثابت کر دیتا عید بھی مناؤ جشن بھی مناؤ مٹھائیاں بھی بنڈو اس دن عید بھی منانی ہے جشن بھی منانا خوشیاں بھی منانیاں اور قرآن دا لفظ دیکھو اللہ نے فرمایا فَلْيَفْرَحُوا اللہ نے فرمایا جشن مناؤ کی مناؤ عربی دے اندر فرحت کہندے نے اردو دے اندر خوشی کہندے نے تے فارسی چ جشن کہندے نے پاویں فرحت کہہ لو پاویں خوشی کہہ لو تے پاویں جشن کہہ لو
قرآن چ اللہ نے یہ نہیں فرمایا فلیعبدوا عبادت کرو، یہ بھی نہیں فرمایا فلیرکعوا رکوع کرو، یہ بھی نہیں فرمایا فلیسجدوا سجدے کرو، یہ بھی نہیں فرمایا فلینفعوا خیرات کرو، نہیں، اللہ فرماتا ہے فلیفرحوا جشن مناؤ۔ حالانکہ قرآن چ آپ اللہ کی جگہ فرما رہے ان اللہ لا یحب الفارحین، اللہ فرماتا ہے مینوں جشن منانے والے پسند نہیں، آپ ہی کہندے جشن منانے والے پسند نہیں، تے آپ ہی کہندے فلیفرحوا سیغہ امر حکمن کہہ رہے فلیفرحوا جشن مناؤ، یا اللہ تینوں تے جشن منانے والے پسند ہی نہیں، اللہ فرماتا ہے پسند کوئی نہیں، پر جدو میں فضل کراں تے رحمت کراں پھر جشن منایا جائے، پھر جشن منایا جائے۔ اسی قرآن تے عمل کر کے جشن مناوت دیاں تیاریاں کر رہے ہیں، جشن منا رہے ہیں۔ آؤ ہن میں تانوں دساں کنے جشن منایا۔ چلیے اس دیاڑے وال جڑے دیاڑے تے رب سلام کردا ہے، چلیے 12 ربیع الاول کی ہویا، آئیے سیدہ آمنہ کول چل کے پوچھنے ہاں۔ نبی کریم دی امی فرما دیا نے 12 ربیع الاول دا دیاڑا آیا، فرما دیا اس رات میں گھر وچ کلی سا، نبی کریم دے دادا جی اپنے پترانوں لے کے کعبے دی دیوار بنا رہے، فرمایا رات پہ جاندی ہے دن پہ آیوندا ہے، اج نوں ساڈیاں مائیاں تے بابے کہندے نے نور پیر دا ویلا، نور پیر دا ویلا، مائیاں کہندیاں میں منڈیا اٹھ پے تے نور پیر دا ویلا ہو گیا، سیدہ آمنہ فرما دیاں نور پیر دا ویلا آیا، مینوں انج لگیا سونے دیاں دا ویلا ہو گیا، فرما دیاں میں رو کے عرض کی تھی اللہ دنیا دی عام عورت بھی ہوے تے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاندا ہے، میں تے تیرے محبوب دی ماں ہاں تیری خدمت لئی کوئی نہیں، فرما دیاں 4 عورتاں میرے کمرے چ آ گئیاں، ساریاں تو وڈیری کہن لگیا میں نہ روئینو میں آدم دی بیوی حوا آئی ہوں، دوسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں، تیسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارہ ہوں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں، میں پوچھنیاں نہیں کدھر آئی ہوں، کہن لگیاں محمدیاں دائیاں بن کے آئی محمدیاں دائیاں بن فرما دیا پھر خرج منی نور، پھر میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا، آپ فرما دیا پھر میں بیکھیا نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا ہر تھان سوے انج نہیں بھائی ہونا ہاتھ کھڑے کر کے نبی دا میلاد پڑھیے، جدے جدے کھلایا رل کے پڑھے کملی والا آ گیا ہر تھان سویرا، جلالی صاحب تسی بھی ہاتھ کھڑے کر کے پڑھو کملی والا آ گیا ہر تھان۔ او جڑے باہر بیٹھے نے وہ بھی کوئی نہیں پڑھ رہے، تو تواڈے چ بھی بڑے بیلی میں ویکھ رہا نہیں پڑھ رہے۔ میں ایک چھوٹی جی گل عرض کرنا، ایک باری میرے کہتے 2 لمحے اکھ بند کر کے اپنے اندر چھاتی مارو، جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے، تے مینوں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے اے محمد دا نہیں تے ہور کدا کہ جی واقعی تیرے اندر ایمان دا سویرا ہے اندھیرا کفر دا نہیں، پھر چکو ہاتھ تے مل کے سارے پڑھیے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا، ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا، کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا۔ یا اللہ جڑا اچھا بولے ہوتے خواب کملی والے ہون، صبح جتر جاوے یہی پڑھتا جاوے کملی والا
نے نہ سویرا نبی دی امی فرما دیاں نے نہ بیٹھی مکہ دے اندر من ملک شام دے محلوں سے سویرے تے نور جو نظر آگے کسے دا نور بڑا کم کرے 1 میل تک کم کر دائے کسے دا نور 2 میل تک کم کر دائے بیٹری دا میل 2 4 5 میل کم کرے گا پر جیتے محمد دا نور چمکیا سیدہ آمینہ فرما دیا نے کملی والا آگیا ہر تھا اچھا بولے آجے ساڑھا کملی والا آگیا ہر تھا سویرا نبی کریم دے دادا جی فرما دینے اس ویلے میں کعبے دا طواف پیا کردہ ساؤں تے آپ فرما دینے میں بیکھے کعبہ مقام ابراہیم علی جھکی جاوے چھکی جاوے چھکی جاوے فرما دینے میں پوچھے کعبہ سارا جگ تینوں سجدے کر جائے تو کنوں پہ سجدے کری جانا ہے تے کعبے بیٹھے آباد آئی کملی والا آگیا ہر تھا او بولے جی دے اندر سویرا ایک کملی والا آگیا ہر تھا وسراج منیرا کملی والا آگیا ہر تھا یخرجہم من الظلمات الی النور کملی والا آگیا ہر تھا واللہ متم نورہ کملی والا آگیا ہر تھا انج نہیں مسکرا کے نبی دا میلاد خوشیاں منا کے ہاتھ لہرا کے جشن منا کے عید منا کے مل کے سارے آنکھوں کملی والا آگیا قد جاکم من اللہ نور کملی والا آگیا ہر تھا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندا کملی والا نبی کریم دی پھپھو حضرت صفیہ فرما دیا میں کمرے چے آئی فرما دیا میں ویکھیا دیواں پیا بلد ہے فرما دیا دیوے دلوں نظر ہی نہ ہویا بے جدھر ویکھنیاں کملی والا آگیا ہر تھا نوجوانوں کی سراد کی گرے گر گئی نوجوانوں آتش کا دائران بجھ گیا ایک دوجہ نے جانور کہتے ہیں مبارک ہوئے دوجہ پوچھا دے کیا دیا مبارکہ کہتا تینوں نہیں پتا کملی والا آگیا ہر تھا وسراج منیرا کملی والا ہر تھا جے پرسوں مرچہ لگا ہوتے کسے نو لگ جان او پوچھے کیوں لگائیاں کہ آج ساڑھا کملی والا آگیا ہر تھا جے کوئی پوچھے میلاد کیوں منا دیو کہ جے ساڑھا کملی والا آگیا ہر تھا پوچھے جھنڈیاں کیوں لگائیاں تے آکھیا جے ساڑھا کملی والا آگیا ہر تھا آج کے میلاد منائے ہوئے رب دی بھی سنت نبیان دی بھی سنت کملی والے دی صحابہ دی بھی سنت 1500 سوال دی سلام دی سارے بلیاں دی تے سارے مومنہ دی سنت ہمیشہ تو میلاد منا دے آرے سیدہ آمینہ فرما دیاں نے نوجوانوں کی گرے بھی گر گئے جانور بھی مبارکہ دے رہے نبی بھی بشارتہ دے رہے فرما دیا میرے کرنا جواب آیا اچھا پتر دیتا ہے نام محمد رکھیں فرما دیا نام تے ماما رکھ دیا نے آباد ایامنا اے محبوب بھی ساڑھا ہے نام ایسائی رکھنا بھئی انہوں میلاد نہیں تے پھر اور کنوں میلاد کہہ دے
آ جڑا قرآن چ لکھیا، آ جڑا احادیث چ لکھیا، آ جڑیاں کروڑاں تے ارباں حساب نہ کتاباں بھریاں پڑھیاں، قرآن وچ میلاد نہیں، یہ حدیث چ میلاد نہیں، آ سارا پھر میلاد نہیں تے ہور میلاد کہندے کنوں نے؟ میلاد کی ہے؟ ایسا میلاد منایا نا تے کی ذکر کیتا؟ نبی پاک دی شانہ، حضور دے خصائص، حضور دے معجزات، حضور دے خصائل، حضور دے شمائل، انہوں بیان کرنا، یہ تے نبی پاک دا میلاد تے ایدن علی قرآن پڑھیا، ایدن علی حدیث بھری پڑھی، ایدن علی کتابہ بھریاں پڑھیا، تے میلاد ہور کنوں کہندے نے؟ آج تے میلاد نبی پاک دی شانہ بیان کرنیاں، حضور دی ولادت دے ذکر کرنے، حضور دے میلاد تے جڑے اللہ نے شویرے کی تے جشن منائے کرم فرمائے، انہوں میلاد کہندے نے۔ اے اسی مٹھائیاں منڈنے ہیں نا تے اللہ نے پتر ونڈے سلام دی آمد طیبہ آئے، اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام نو اس دن دنیا کائنات تے رحمت للعالمین بنا کے بھیجیا، اپنا رسول اپنا محبوب بنا کے بھیجیا۔ بس آج دی خطبہ جمعۃ المبارک دے اندر اس دن دی اہمیت اور اسی جڑا جشن منانے ہیں اور اسی جڑی خوشی منانے ہیں، عید منانے ہیں، عید متعلق میں قرآن اور حدیث تو چند گزارشات پیش کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بھی اسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے حواری، انہاں دے قریبی، انہاں دے غلام امتی آگے تے عرض کی تھی نبی اللہ اسی چاہنے ہیں کہ ساڑھے دل نو اطمینان ملے، اسی سکون چاہنے ہیں، اس دل دے اطمینان واسطے اسی چاہنے ہیں کہ تسی سانو اپنا کو معجزہ دکھاؤ۔ آپ نے فرمایا تسی کیویں دا معجزہ چاہتے ہو؟ انہاں عرض کی تھی نبی اللہ اسی چاہنے ہیں کہ آسمان تو ساڑھے واسطے زمین دے اتے ایک کھانا اترے، ایک دسترخوان اترے، اسی جنتی کھانا کھائیے، وہ کھانا وہ دسترخوان تو ہاڑی نبوت دلیل بھی بنے کہ تسی اللہ دے نبی ہو کہ تسا آسمان تو دسترخوان اتروا لیا، اور کھانا کھا کے سانو بھی پتہ لگے کہ اسی نبی دے غلاماں، اسی نبی دے حواریاں، اسی نبی دے امتیاں، ساڑھے دل نو اطمینان ہو جائے کہ اسی سچے نبی دے غلاماں۔ اور اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے حواریاں دے کہتے ہاتھ اٹھائے تے دعا پڑھی، پڑھیے قرآن پہ بھائی، او سبحان اللہ بولے جڑا جمعہ پڑھن بھی آیا تے گھر دس کے ہے کہ میں نبی دا میلاد میران چلے ہاں، کیونکہ جمعہ بھی ہے تے نال نبی پاک دا میلاد شریف بھی ہے نا بھائی، اسی نبی کریم دا میلاد مناوا لگے ہاں، تو اپنا تے نال دے دا ہاتھ چوکے اونچا جو سبحان اللہ بولو۔ میں آج تو انو پرسو جڑا دن آ رہے نا میلاد النبی، عید میلاد النبی، او دی تیاری کرواما لگا، اسی استقبال عید کرن لگے ہیں کہ اساں یہ عید کیویں منانی ہے تے کیوں منانی ہے، ایدہ میں انشاءاللہ لذی قرآن حدیث جو آپ نے چند گزارشات پیش کر رہے ہیں۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی، فرما دینا ربنا انزل علینا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے غلامہ نے عرض کی تھی نبی اللہ ساڑھے واسطے آسمان تو زمین تے دسترخوان اتارو، او دن ساڑھے واسطے عید دا دن بن جائے۔ اللہ دے نبی نے بے ایو عرض کی تھی ربنا انزل علینا مائدة من السماء، عرض کی تھی اللہ ساڑھے واسطے آسمان تو مائدہ اتار، ساڑھے واسطے دسترخوان تے کھانا اتار، تکون لنا عیدا لأولنا وآخرنا، او دن ساڑھے اگلیاں پچھلیاں واسطے عید دا دیاڑا بن جاوے۔ نوجوانو اللہ نے حضرت عیسیٰ دے کہتے عیسائیاں تے آسمان تے دسترخوان تے کھانا اتارے آؤ، او دن عیسائیاں دی عید دا دن بن گیا۔ قرآن نے فرمایا عیدا لأولنا وآخرنا، اگلیاں تے پچھلیاں دے واسطے عید دا دیاڑا بن گیا۔ جڑے دن آسمان تو کھانا اترے کہ او دن عید دا ہو سکتا ہے
تے جڑے دن محمد آمن او دن عید کیوں نہیں ہو سکتا؟ سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام دی دعا قرآن ہے عید الاولنا و آخرنا، آکھیا کھانا اتار ساڑھے اگلے پچھلے لئے عید دن بڑھ جائے، تے کھانا اترے تے عید ہو سکتی ہے، تے کملی والا آوے تے عید نہیں ہو سکتی۔ گرامی قدر حضرات اسی ایویں عید نہیں منا دے، تسی بھی انج کرو نا، ایک سفید رنگ دا نواں سوٹ، سبحان اللہ گھر جا کے ہیں، ایک سفید رنگ دی ٹوپی یا امامہ شریف، سینے تے نقشے نہ لانے پاک دا بیج تے بنیرے تے ایک ملاد دا جھنڈا، اپنا تے اولاد نمیں سور سے لواؤ تے آنکھوں بچے پوچھا نہ بجھ کیے تے آنکھا جو سنیاں دی عید ہے، اس سنیاں دی عید ہے، اس سنیاں دی عید ہے، نالے بنیرے تے جھنڈا لگا کے آنکھا جے ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون میں اے سوچ کے آیا تھا کہ میں عید دی تیاری کران چلے بھائی اپنے سارے پیار کرنے والے تے سامعین ہوں تے جے تساں انجی پڑھنا تے پھر تے تساں میری کھنڈ لا چھڑی بھائی، ہاتھ کھڑے کرو سارے نبی دا جشن منانا بھائی۔ اجے تے میں شروع ہویا اجے میں انشاءاللہ تعالی ہاتھ تھے رکھا جے اے تھے پرسو دے دین در منظر ذرا دین ذرا کے تے جلوس دین ذرا کے ہن ذرا چہرے تے نالے اپنے ہاتھ لا کے پڑھو ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام کھڑے نے بھولتے کلیاں ہزارام سکورا پیا کھڑے نے بھولتے کلیاں ہزارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام۔ یہ طیبہ امریکہ دعا نے سیرت جمعہ پڑھنا واسطے یہ سارا سال امریکہ جمعہ سن دینا ہے کہتے ہیں دل کردہ سال جو ایک بار جا کے جمعہ پڑھ کے آواں انہاں نوں دسو پاکستان کی میں میلاد منایا جاتا ہے ایک کون نوجوانوں اللہ نے قرآن دی آیت نازل فرمائی، اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ نے فرمایا میں تمہارے واسطے دین مکمل کر دیتا، اپنی نعمت مکمل فرما دیتی۔ ایک یہودی اٹھ کے کہنے لگا اے آیت کدے ساڈے تے اتر دی، اساں اس دن عید منانی سی، اساں اس دن عید منانی سی۔
سی حضرت عبداللہ بن عباس اٹھ کے کھڑے ہو گئے فرما دینے تساں تے ایک عید منانی سی جس دن اے آیت اتری سی اس دن مسلمانہ دیاں دو عیداں سن انہیں پوچھا کیڑیاں عیداں فرمایا ایک تے جمعہ دا دیاڑا سی او بھی مسلمانہ دی عید ہے ایک یوم عرفہ سی او بھی مسلمانہ دی عید ہے میرے نبی نے فرمایا ہر جمعہ مسلمانہ دی عید دینے لوگ کہندے نے اسلام دے اندر دو عیداں نے ایک بڑی عید ایک چھوٹی عید میرے نبی فرمایا تو دعا دی گل کرنا ہے ایتھے تے ہر ہفتے بعد مومن دی عید آ جاندی جبریل پوچھتا ہے میں وڈا کہ تسی وڈے ہو نبی کریم نے فرمایا پہلے تے دسو نا تسی کدوں دے ہو تے جبریل عرض کردا کی دساں کدوں دا یا رسول اللہ ادو تے نہ سال تے نہ دن تے نہ مہینے تے نہ چند تے نہ سورج تے کی دساں اونج جو ہے سی نہ میں او دے مطابق دسنا فرمایا جی جبریل عرض کیتی یا رسول اللہ او جڑا اللہ دے عرش دے اوپر پردے لٹک دے نا جڑے حجاب نے انہاں حجابات وچ جڑا چوتھا حجاب ہے نا اس حجاب دے اندر ایک ستارہ چمکدا سی او 70,000 سال دے بعد ایک بار چمکدا سی تے میں انہوں 72,000 واری ویکھے آئے پڑھے لکھے ہو میں نے سچی دوسو 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی 5 ارب 4 کروڑ سال جبریل دی عمر بن دی تے جبریل میرے نبی دے سامنے ہاتھ جوڑ کے کہتا ہون میری عمر دا حساب آپ ہی لگا لو حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرماتے نے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لے کے جبریل کہندا جی میری عمر دا حساب آپ پہ ہی لالو نبی پاک نے فرمایا جبریل او ستارہ بھی کھاواں تے پہچان جائے گا تے جبریل کہندا کملی والے دو واری بندہ ویکھیا ہوئے بولدا نہیں میں تا 72,000 واری ویکھیا ہے اکو نگاہ چ پہچان جاواں گا کالے دے والی نے اپنے پہچانی تو یا ماما ہٹایا جبریل ویکھیا راہ گیا تارا میرے نبی دے ماتھے چ پیا چمک رہا ہے میرے آقا نے فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ فرمایا جبریل جیڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام محمد ہے فرمایا جبریل میں کوئی اجدا نہیں فرمایا قُلْتُ نَبِيًّا وَآدَمُ بَيْنَ الْمَاءِ وَالطِّينِ فرمایا آدم نو بنان لئی اجے تساں فریضے مٹی بھی نہیں سی کوئی میں تے اودوں بھی نبی ساں فرمایا جبریل سن میں کدوں دا فرمایا آدم اجے گارے وچ سی محمد اودوں بھی تارے آدم اجے گارے وچ سی سبحان اللہ چلیے ایک باری پھر میاں محمد بخش دے دربار تے جنہوں اپنے سننی ہوں تے نازے ہو بولے سبحان اللہ تھوڑا جو اور زور لگا کے بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لے نور نبی کا اوس ملے ہویا اول آخر دوے پاس او آپ مل کھلویا لقد جاءکم رسول کدوں دا رسول ہے یاد رکھے رسول ریٹائر نہیں ہوندا نبی کدے ریٹائرڈ نہیں ہوندا نبی ہمیشہ تو نبی ہوندا ہے ہمیشہ تک نبی ہوندا ہے اور تسی پوچھو گے میرا نبی کدوں دا نبی ہے تے کدوں تک نبی ہے اے تے میں دسیا کدوں دا نبی ہے چلو میں اے دے تے قرآن دی ایک ہور دلیل دیواں پھر میں تانوں دساں کدوں تک نبی ہے اچھا بولو سبحان اللہ
حضرت مریم علیہ السلام جدو اپنے پتر عیسیٰ نو چکیا تے گودی چ لے کے جدو آئیاں نا وادی وچ جدو آئیاں اپنے پنڈ تے چودھریاں پوچھا اے بچہ کون ہے؟ فرمایا میرا پتر ہے۔ تے سارے کہنے لگے ہاں ہائے تیری تے شادی نہیں ہوئی تے بچہ کتھوں آ گیا؟ مریم رو پئی آسمان وال ویکھ کے نا مریم بطول علیہ السلام نے عرض کی تھی ہن کی جواب دے اللہ نے فرما مریم بولنا نہیں، عرض کی تھی میں بولنا بھی نہیں تے میں نے پہ مار دینے کہ میرا تے شوہر کوئی نہیں تے بچہ کتھوں آ گیا؟ اللہ فرما تو نہیں بولنا ہن انج کر پتر والی اشارہ کر۔ اللہ فرما فاشارت الی کر اشارہ پتر والا۔ مریم نو خیال آیا پہلے دن دا پتر ہے تے ایک ہی بولے گا اے میری گواہی کیویں دے گا؟ حضرت مریم نے جڑے ویلے اپنے پتر عیسیٰ والی اشارہ کیتا عیسیٰ اپنی ماں دی گودی چ بول پے تے آپ نے فرمایا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ فرمایا میری ماں تے اعتراض نہ کرے آج، فرمایا انی عبداللہ میں اللہ دا بندہ بن کے آیا ہوں، آتانی الکتاب میں انجیل کتاب لے کے آیا ہوں، وجعلنی نبیا فرمایا میں نبی بن کے آیا ہوں۔ نوجوانوں جھوک دیتا ہے ہونے والے ہوں عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے کہ ماں دی گودی جگہ دینے میں نبی بن کے آیا ہوں کہ جیتا مقتدی ماں دی گودی جے نبی ہے جیڑا مسلح سے کھلوتا ہے او قدوں دا نبی ہوئے۔ عیسیٰ ماں دی گودی چ کرے وجعلنی نبیا میں نبی بن کے آیا۔ پتہ لگیا نبی آ کے نہیں بن دے نبی بن کے آؤں دینے، نبی آ کے نہیں بن دے۔ مرزا قادیانی آ کے بنن دی کوشش کردا رہا، آ کے نہیں بن دے نبی بنا کے بھیجے جاندے نے۔ اللہ فرماتا وآتیناہ الحکم صبیا۔ حضرت یحییٰ دے متعلق اللہ نے فرمایا اساں انہاں نوں پنگوڑے چ نبوت دے دیتی اور عیسیٰ ماں دی گودی چ نبی یا پنگوڑے چ نبی تے میرا نبی فرمایا کنت نبی و آدم بین الروح والجسد۔ فرمایا اجے آدم دے جسم چ روح بھی نہیں سی آئی میں ادو بھی نبی ساں ادو بھی نبی ساں۔ پڑھا قرآن پھر میں اپنی موج چی لگا تسی بھی تھوڑی موج چاہ جو پھر میں تو اما حلیمہ دے بیڑے چھاڑ ڈاؤں کیونکہ دو ہستیاں ایسی ہیں انہوں نے ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوتی۔ ایک حضرت سیدہ آمنہ ایک اما حلیمہ۔ آخر تے میں جلدی بس دعا دا کٹھا ذکر کر کے بس اجازت چاہنی میں ایک اور محفل تے پہنچنا ہے۔ اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اس آیت تے ذرا غور کریو۔ مینوں تسی حافظ جی بھی کہندے ہو، علامہ صاحب بھی کہندے ہو، حضور بھی کہندے ہو، پیر صاحب بھی کہندے ہو، خلیفہ صاحب بھی کہندے ہو، بڑا کچھ، پر میرا اصل نام کی ہے عمران، یہ میرا ذاتی نام ہے، باقی میرے صفاتی نام ہے۔ اسی صاحب بھی میرا ذاتی نام ہے، علامہ صاحب، قاری صاحب، حافظ جی کہہ سکتے مگر اصل نام ذاتی ہوتا بلا تشبیہ کہہ رہے ہیں۔ اللہ دا جڑا اس میں ذاتی ہے او اللہ ہے، اون جو الرحمن بھی ہے، الرحیم بھی ہے، الرؤوف بھی ہے، الباقی بھی ہے، الاول بھی ہے، الآخر بھی ہے، الباطن بھی ہے، الظاہر، سارے نام ہو دنے مگر وہ دا ذاتی نام جڑا وہ اللہ ہے۔ وہ دے علاوہ کوئی اور اللہ ہو سکتا کیونکہ اے دا ذاتی نام ہے۔ کملی والے دا ذاتی نام ہے محمد، احمد بھی میرے نبی دا ذاتی نام ہے کیونکہ ماں نے نام احمد رکھیا، دادا جی نے نام محمد رکھیا، ٹھیک ہے۔ پر اللہ نے قرآن دی آیت کی فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اللہ نے نہیں فرمایا یصلون علی المحمد، یصلون علی الاحمد، وہ ذاتی نام سن پر فرمایا نبی صفاتی نام۔ اپنی باری آئی تو فرمایا ان اللہ، اپنا نا ذاتی تے یار دا صفاتی، یا اللہ انج کیوں؟ اللہ فرما کملی والے پہلی تے گل اے کہ تیرے تے میری صفتاں درود نہیں بھیج دیاں، تیرے تے میری ذات درود بھیج دی ہے۔ تو دوسرا اللہ نے ارشاد فرمایا کملی والے اللہ نے فرمایا اللہ نبی تے درود بھیج دے، عرض کی دیا اللہ کدوں دا بھیجنا ہے؟
کدوں تک بھیجے گا؟ اللہ نے فرمایا ان اللہ، فرمایا اللہ نبی تے درود بھیج دے۔ عرض کی یا محمد احمد کیوں نہیں آکھیا؟ فرمایا لوگاں نوں بھلیکھا نہ پے جائے، جدوں ماں نے احمد محمد نہ رکھیا اللہ ادو محمد دا ذکر کرن لگا۔ جدوں تک میں اللہ ماں، جدوں تک تو نبی ہے، ادو تو لے کے ادو تک میں تیرا ہی ذکر پیا کر